جی السلام علیکم، میں جناب تہاڈا اپنا حق نواز کھرل تے میرے نال چند دوست موجود ہن۔ انہاں بھائیاں دی نذر چند پنجابی دوہڑے۔ دوہڑا رائے صاحب کہ کٹھا ویکھ کے جوڑا پکھواں دا، مینوں آئی اے یاد پرانی۔ واہ جی واہ۔ ہک او وقت ہا زخمی نت ملنا، نہ سک سجناں دی لاہنی۔ واہ جی واہ۔ تے ساڈے نکے جیہے سد تے انہاں بھج وگنا، نہ ویکھنا کپر تے پانی۔ او کنڈے سائے سائے پیراں چ لگ ونجنے، جتی ڈھول نوں یاد نہ رہنی۔ کہ تیرا کوئی لگدا بیٹھا من تے ہوندا، ڈھا سوچ کے کھدر توں لاہیا۔ واہ جی واہ۔ تینوں کچھ انور دی بھن ہوندی، نہ ظلم دے لوڑ وسایا۔ واہ جی واہ۔ تے تاکید ہوندی تینوں سجناں دی، ودا ٹیکاں نال بچایا۔ تیرے لگدے لڑھ سیلاب وچ ویندے، بھلا کیویں اے درد پچایا۔ رائے صاحب کہ سنگ ترٹن توں بعد وی سجناں نوں سجناں دے ڈھیر حیا ہوندن۔ او جیہڑے ویہندے نیں پچھلیاں نبھیاں نوں، بندے اوہو جیہے فیض دا ناں ہوندن۔ واہ جی واہ۔ تے بختاں دے مان تے سجن ونجائی نہیں۔ جیو۔ اے ویلے دا پرتا ہوندن۔ او میری اڈدی ریت تے طرز نہ کر، دریا آخر دریا ہوندن۔ کہ ازمایا اے بیلی بیلیاں دے، میرا یار سہارے ہوندن۔ واہ جی واہ۔ وت پھٹ کے چنگیاں سنگتاں توں نہ مول گزارے ہوندن۔ واہ جی واہ۔ تے لیکھے کیتیاں کائی پرویز نہ پچھ، ہتھوں ڈھیر نتارے ہوندن۔ مل پون تاں چنگیاں سجناں توں، سوہنے کدن پیارے ہوندن۔ رائے صاحب کہ مینوں ملیا کر، بس ملیا کر، تیری مونجھ توں بدن ترٹدا اے۔ واہ جی واہ۔ او ملاقات کرینا ڈر ڈر کے، کدی کیتیاں پیار وی کھٹدا اے۔ واہ جی واہ۔ اے تاں لگی ہوئی رسم زمانے دی، ہاں۔ جیہڑا ملدا اے آخر پھٹدا اے۔ او کوئی لکھ پابندیاں لا چھوڑے، بھلا تیرے جیہا سجن وی چھٹدا اے۔ سنگتاں دے ڈار چوں نکھڑ گیاں دی، درویش کائی کیڑ تاں لوا۔ واہ جی واہ۔ ہو سکدا زندگی ودھ ویندی، جٹ کول بیمار دے بہوا۔ واہ جی واہ۔ اسی وس لگدے آں، مڑ رساں نہ دیندے، ہک وار منیجے پوا۔ اسی ہور امداداں کوئی نہ منگدے، چلو جیندیاں ملدے رہوا۔ بھائی جان کہ اساں کجھ نہیں جوڑیا زندگی وچ، اساں لگدے صرف بنائے۔ واہ جی واہ۔ اور رنگ لا کے اپنے وقتاں دے سجناں دے ناں چمکائے۔ واہ جی واہ۔ تے نہیں محسوس کرایا کسے لگدے نوں، ہاں۔ ڈنگ جتنے اوکھے آئن۔ ایسا لقمان پیار پنایا نہیں، گھاٹے جھل کے سجن بچائن۔ کہ ڈھائیں مار کے روندا دل واندا اے، سنج ویکھ کے وسدیاں تھاراں۔ میتھوں ظالما سجن نکھیڑ لیا اے، کیویں اکھیں چ کجلا پاواں۔ تے پتہ پیڑ دا بس اونوں ہوندا اے، بھج جاون جیندیاں باہواں۔ سونا دے کے پتل خرید لیا اے، تیرے عقل توں صدقے جاواں۔